السلام علیکم. یہ جوان دے پیو یہ جوان بہت مشکل دے وچ این جوان واسطے دعا لازمن منگے سو اللہ پاک کو صحت دے بس اللہ سائیں یہ ریکویسٹ سارے کر رل کے کرے بس کو بھیجنا پیا انشاءاللہ ان واسطے دعا کرے سو تے کمنٹ لازمن دسے سو این بندے واسطے دعا کیڑی منگنی چاہیے گل ہی بہوں کریں دے تے اون ٹھیک ہے ماشاءاللہ بر اللہ معافی دے جوان تو سا کوئی آکھنا چاہ سو اپنی پبلک کو جا اپنے کوئی سکے رشتہ دار براواں کو کوئی اپنا پیغام دیونا چاہ کل کو مر پویں تیرا کوئی سائیں تو تھی وے ایویں بھال آ دے من زندگی دا نہیں پتا حالت تیری خراب ہے ماشاءاللہ ساری صحت ٹھیک ہے اچھا وہ تو اللہ پاک مرضی دے ہونے وہ تو زندگی نے ہمارے مالک دے آتے اچھا برل تو کیا آکھنا چاہنے ہیں دعا کرن تیرے حق چلو اللہ پاک تے کو سونی صحت دے میں ٹھیک تھی ویسا ہے انہوں دعا نال تے کو مالک نے شفا دے ہاں چلو اللہ پاک تے کو صحت دے ویسا